کج کے ایہدی گڈی دا حل کڈھ کڈھ گیا۔ مینوں نویں موٹر سائیکل لے کے دیو، میرے آلی موٹر سائیکل ایہنوں دیو۔ تیرے آلی کیہڑی موٹر سائیکل آ؟ میری آ دوم یاماہا، 2012 ماڈل، جینوئن ہر شے، بدلی آ۔ جینوئن ہر شے بدلی اے۔ پیسے کنے لگدے اوہدے مہینے دے؟ اوہدے تے میرا استاد جی لک ٹٹا پیا وا۔ مینوں ایداں لگدا میں جوا کھیلدا۔ لک ٹٹو ٹٹو، لک ٹٹو ٹٹو۔ اچھا۔ پٹرول اینا پین ڈئی آ کہ خبرے کیہڑے ساہ خشک ہوئے آ اوہدے اندر۔ لینی اے؟ مطلب گل کرن دا ایہہ کہ اینی دیر بعد وی لینی تے میں پرانی لینی۔ استاد جی، ایہدے فالٹ مختصر ہی آ۔ دیکھو، ادھی زبان نال سٹارٹ ہوندی، ہلے ادھی کک وجدی۔ یس۔ ہاں۔ ادھی زبان نال سٹارٹ ہوندی۔ واہ، واہ، واہ۔ تھلوں سلنسر ماڑا جیہا لیک آ تے اوہدی وجہ توں آواز آندی آ پرر۔ اچھا۔ 70 آلی اوہدے چ گل نہیں رہی، اوہ ٹو سٹروک ٹائپ ہو گئی۔ یاماہا ٹائپ ہو گئی۔ مالک اوہدا ماڑا کو جیہا ماٹھا وا، تد کہندی نہیں۔ اوہ جیہڑا ہن کلچ تے گیئر آ، ایں کر کے لائی دا استاد جی، اوہ ایں نوں آپے نکل وی جاندا باہر۔ اچھا، اوہدی اوہ باہر آ جاندا۔ اوہنوں فیر ایں وچ پا کے تے گیئر لا سکدے تسیں، نو پرابلم۔ گیئر لیور جیہڑا۔ اگلی گل، ہن استاد جی گیئر لا کے تورتی اے نا، تے تن چار واری آواز آنی کڑک، کڑک، کڑک۔ ہاں، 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 ہاں۔ تے فیر ایہہ بعد چوں تیز ہو جانی، جداں جداں۔ کیا بات۔ اچھا، اوکے۔ اوہ اینی تیز ہوندی اے کہ لگن لگ پیندا۔ ایہی اے بس کہ ہور وی کوئی ہیگا؟ نہیں، نہیں، ایہہ تاں شروعات اے نا۔ شروعات استاد جی۔ واہ۔ مختصر ہی آ۔ ہاں جی، ہن بارش ہوئی اے ہلکی جیہی، جیہدے چ اسیں آپ صحیح طرح گلے نہیں ہوئے، اوہدے چ اوہ گڈی بند آ۔ واہ، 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 کیا کہنے۔ اوئے ہوئے۔ بھرائی گڈی۔ اوہ نہیں اوہنے مننا چاہے جو، اوہ فیر کسے الیکٹریشن کول جاؤ نا، تے اوہ کہندا ایہدا گچھا پینا۔ گچھا ہوندا۔ گچھا سا۔ پورا گچھا ہوندا تاراں والا۔ اوہ پچھیا کنے دا گچھا، کہندا یار 1300 روپے تہاڈا لگے گا، اوکے ہو جائے گی۔ میں اوہنوں کہیا کہ کوئی تار تور پا کے جگاڑ، اوہنے لا دتا۔ ٹھیک اے استاد جی، پانی نہیں برداشت کردی۔ اچھا۔ یعنی میں اوہنوں ایسے ڈر توں نہ دھوندا نہ سروس کراندا۔ ڈردی اے۔ Okay, okay, okay. بس؟ اجے استاد جی، سنو۔ استاد جی، ذرا تسیں تیسرے گیئر چ جا رہے ہو بڑے مزے نال تے اک آواز آنی اے کڑک، کڑک۔ اچھا۔ گیئر اڑ کے پھس کے فیر اوتھے ہی لگ گیا۔ اچھا، دوبارہ؟ ہاں جی، نہ گھٹیا نہ ودھیا۔ گیئر ریفریش ہویا۔ آپے ہی۔ ہاں۔ چوتھے چ پاؤنی تے فیر تیجے چ رہنی۔ ہینڈل جیہڑا وا اوہ وی عمدہ وا، عام گڈیاں انج فل مڑ جاندا، تھوڑی جیہی جگہ توں وی گڈی۔ ہاں، اوہدی اوہ جیہڑی تھلے سپورٹ ٹٹی اے۔ اوہ ٹٹی اے۔ پوری ایں کر کے۔ ہاں جی، اوہ گھم وی جاندا۔ اک واری نے ہینڈل اپنے نوں کیتا سی، ایں بیٹھا گڈی، ایہہ ہینڈل گڈی اے۔ نہیں، نہیں، اوہ سائیکل دا ہوندا۔ لائٹ آ جیہڑی اگلی، اوہدا جن بنیا۔ اوہ کی ہوندا؟ اوہ نہیں فالٹ دا پتا سر۔ اوہنے روشنی نہیں کردا، بس اگے جن جیہڑا اوہ ایں کر کے ہوندا نا، اوہدی تصویر جیہی بن جاندی۔ لائٹ نہیں۔ ہلکا جیہا، اوہدا اک پوائنٹ سڑ گیا وا، اک۔ اچھا، اچھا، یعنی اوہ بس ایہہ پتا لگدا بئی ہتھ انج ہتھ کتے پتا لگدا لائٹ چلن ڈئی۔ ہاں جی، تے مکینکی لائن چ ایہنوں کہندے جن بننا۔